بسم اللہ الرحمن الرحیم والفجر وليال عشر والشفع والوتر سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ، ہواواں فضاواں اندر درود دی چھل پہ جائے، فرشتے لکھ کر کے لے جان، کل قیامت نو گواہیاں پہ جان، کل قیامت دا دن ہوئے، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے ہوش تے کھڑے ہون، سانو دیکھ کر کے مسکرا پین جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 22 مئی 2026 اج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان تھوڑے سامنے 3 اہم باتاں رکھنا چاہنا، تھوڑی چولیاں دی زینت کرنا چاہنا، ذرا توجہ فرمانا۔ سب تو پہلی بات، جن ایام دے اندروں اسی گزر رہے ہیں، جس مہینے دے اندر اسی داخل ہوئے ہیں، اس مہینے نو ذوالحجہ دا مہینہ کیا جاندہ ہے۔ اے مہینہ بڑی عظمت والا ہے، بڑی شان والا ہے، بڑی بلندی والا ہے، اور اس مہینے دے جڑے 10 دن نے نا، پہلے اللہ نے انہا 10 راتاں دی 10 دناں دی قسم اٹھائی ہے، کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے والفجر ولیال عشر، فرمایا مینوں قسم فجر دے وقت دی، اور مینوں قسم جدو اللہ قسم اٹھان مخاطب کر کے اپنے محبوب نو، سمجھو گل کوئی عام گل نہیں، بڑی اہم گل لے، فرمایا سونیا مینوں قسم فجر دے وقت دی، اور مینوں قسم انہاں 10 راتاں دی، کہو سبحان اللہ۔ 10 راتاں تو مراد مفسرین نے، سیرت نگاراں نے نقل کیتا ہے، 10 راتاں تو مراد عید الحجہ دے 10 دن بڑے قیمتی دن نے، فائدہ اٹھاؤ، ذکر و اذکار کرو، تسبیحات بیان کرو، چل دے پھر دے پڑھو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا۔ چل دے پھر دے، ذکر و اذکار کرو، تسبیحات پڑھو۔ اور دوسری بات جو آج دے خطبہ جمعہ تے دسنا چاہنا، خالق کائنات دے قرآن نے جتھے قربانی دا ذکر کیتے ہیں نا، نالی اللہ نے نماز دا ذکر کیتے ہیں، فرمایا اِنَّا أَعْطَيْنَا قَلْ قَوْثَرْ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فرمایا سونے
بے شک اساں نے تو نو ہودے کوثر عطا کر دیتے، ہودے کوثر دا مالک بنا دیتا ہے۔ نماز پڑھو، قربانی کرو اپنے رب واسطے، کہو سبحان اللہ۔ نماز بڑا اہم اور بڑا ضروری اسلام دا ایک رکن ہے، اسلام دا ایک رکن ہے۔ اور توجہ فرمانا، خالق کائنات دے قرآن دا دوسرا مقام، قل ان الصلاۃ ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ آقا اپنی نبوت والی زبان جو اعلان کر کے فرماؤ، بے شک میری نماز، میرا جینا، میرا مرنا، میرا قربانی کرنا کندے واسطے آ؟ ایچے بھی پہلا ذکر نماز دا ہے۔ نماز بڑا اہم مسئلہ ہے، عام مسئلہ نہیں۔ تیسری اور آخری بات جو آج دے خطبہ جمعہ تے دسنا چاہنا، ذرا توجہ فرمانا، قربانی ایک عظیم فرید ہے۔ قربانی اندہ نام نہیں کہ سال بعد ایک بچڑا ذبح کر دیو، اندہ گوشت تقسیم کر دیو، اندہ نام ہی قربانی ہے۔ قربانی اندہ نام نہیں کہ ایک بکرا لے آؤ، لکھ سوا لکھ ڈیڑھ لکھ دا سال بعد لے آکے ذبح کر دیو۔ ہاں ہاں، ایک قربانی ایک عظیم فرید ہے۔ قربانی اندہ نام بھی ہے کہ اگر تو رب تو دور ہو گئے ہیں، اپنی انانو ختم کر کے، میں نو ختم کر کے، ان دیتے توحید دیاں چھریاں پھیر کے رب دے نال جڑ جا، اندہ نام ہی قربانی ہے۔ قربانی اندہ نام نہیں کہ سال بعد بکرا ذبح کر دیو، بچڑا ذبح کر دیو، اندہ نام ہی قربانی ہے۔ نہیں نہیں، قربانی اندہ نام بھی ہے اسلام دی خاطر، کرو پہ کارو نہ پوے، بیوی بچے قربان کرنے پہ جان قربان کر دیو، انہاں دیوں بھی قربانیاں پیش کرو۔ ہاں ہاں، میرے علماء نے اسلام دی خاطر بڑیاں بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، تسی نہیں جان دے ہو۔ تاریخ دیاں کتاباں اٹھاؤ، جدو ہندوستان اور پاکستان بنیا، میرے علماء نے اپنیاں جانا قربان کر دیتی ہیں اس ملک دی خاطر، اس وطن دی خاطر۔ ہاں، مال جان قربان کیتا، پہنا پائی قربان کر دیتے، ماما پہنا نے اس پاک دھرتی دے واسطے اپنیاں جانا نشاور کر دیتیاں۔ آؤ میں تو دے سامنے مختصر وقت دے اندر تین اہم اور ضروری باتاں بیان کرنا چاہنا۔ آج دے خطبہ جمعہ دا عنوان، ہم تم سے تین باتیں کرنا چاہتے ہیں۔ آؤ ذرا توجہ فرمانا، آسمان دیاں بلندیاں تو قرآن نازل ہویا ہے، قرآن دا انداز بڑا پیار ہے۔ آوازاں دیئے مولا فرماندے نے والفجر والیالین عشر، فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، کہو صلی اللہ علیہ وسلم، فرمایا سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے ہو، اور دنیا جہان دے لوگاں نو دس دے ہو، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاما، قرآن میں تیری شان تو قربان جاما، قرآن میں تیری تسیر اور لذت تو قربان جاما۔ الہ آباد دی سرزمین اندر بسن والے ہو، گردانی وات تشریف لے کر کے آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو تے دیوانے ہو، ادھر میرے منے تکے آجے، پیارے رب دے ہو، پیارے ہو، پیارے رب دے ہو شہدادے ہو، تے پیارے رب دے ہو لاڈلے ہو، پیارے رب دے ہو سونے ہو، پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے ہو امتی ہو۔ اگر قرآن مجید نو اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جندہ، پہاڑ روئیں دی طرح ریدہ ریدہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب، میرے اور تساندے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے. کوئی دکھی آئے تے رب دا قرآن سنے, کوئی مجبور آئے تے رب دا قرآن سنے, کوئی اولاد دے دکھ لے کر کے آیا ہے, کمبے قبیلے برادری دے دکھ لے کر کے آیا ہے, سنے رب دا قرآن. اللہ دے قرآن دے اندر برکتیں برکتانے, اللہ دے قرآن دے اندر شفاویں شفاوانے. اور واہ عرشان دے یا ربا میں تیری عظیم عظمت والی کتاب تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں. اللہ فرما دینے والفجر والیال العشر والشفع والوتر, فرمایا سونیا میں رب نو قسم فجر دے وقت دی, فرمایا سونیا میں رب نو قسم انہاں 10 راتاں دی. مفسرین نے سیرت نگاراں نے ادھر میرے منے تک آجے انہاں 10 راتاں تو مراد 10 ذوالحجہ دے پہلے 10 دن لینے. اللہ نے انہاں 10 دناں دی قسم اٹھائی ہے, انہاں 10 راتاں دی آسمان والے رب نے قسم اٹھائی ہے. پتہ چلیا اے جڑے دن نے بڑے عظمت والے نے, بڑیاں شاناں والے دن نے. انہاں دناں دے اندر اسی کی کرنا ہے, اللہ دیاں تسبیحاں بیان کرنیاں نے, اللہ دا ذکر کرنا ہے, اپنے رب رحمان نو یاد کرنا ہے, اپنے رب دیاں تسبیحاں بیان کرنیاں نے. اور میں کہا کرنا وا رمضان المبارک دا مہینہ بڑیاں عظمت والا, رمضان المبارک دا مہینہ بڑیاں کی بڑی جناب رمضان المبارک دا مہینہ بڑا قیمتی مہینہ ہے, بڑیاں شاناں تے عظمتاں والا مہینہ ہے. پر ان دے نالوں 10 دن قیمتی دن ہے. کیوں؟ اللہ نے انہاں 10 دناں دی قسم اٹھا کر کے فرمایا سونیا والا یالین عشر, فرمایا سونیا میں رب نے انہاں 10 راتاں دی قسم ہے, انہاں 10 دناں دی قسم ہے. آؤ انہاں 10 دناں دی عظمت تے شان کتنی ہے, ادھر میرے منے تک آجے. اے 10 دن اونے اے مہینہ ذوالحجہ دا مہینہ, اس مہینے اندر اللہ نے مومنہ تے حج فرض کر دیتا ہے. ہر حاجی نو دیکھو گے اور بیت اللہ اندر پہنچے آئے تے احرام پایا ہے, ان دی زبان تے جاری ہے لبیک اللہم لبیک. کہو سبحان اللہ, لبیک اللہم لبیک. اللہ نے کسے مہینے اندر حج فرض نہیں کیتا, اللہ نے اس مہینے دے اندر ہی حج فرض کر دیتا ہے. اور واہ اللہ میں تیریاں تقسیماں تو قربان جاواں, میں تیریاں قدرتاں تو قربان جاواں. حضرت عباس رضی اللہ, حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ادھر تک کو میں 10 دن کنے قیمتی دن نے, کتنیاں عظمتاں والے دن نے, جنہ 10 دناں دی قسم آسمان والا رب بھی اٹھا رہے آئے. ادھر میرے منے تک آجے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو مخاطب کر کے فرمایا اے میرے صحابہ دی جماعت, انہاں 10 دناں دا مقابلہ دوسرے دن نہیں کر سکدے. تسی دوسرے دناں دے اندر بھی رب دی عبادت کر دے ہو, قرآن دیاں تلاوتاں کر دے ہو, ذکر و اذکار بھی کر دے ہو, تسبیحاں بھی بیان کر دے ہو, رب رب کر دے ہو, آسمان والے رب دیاں تسبیحاں بیان کر دے ہو. آقا اے سمجھو او دل نے نا جڑے انہاں 10 دنوں تو علاوہ عام دل نے, اے خاص دل نے, اے خاص کیوں نے, دلیل کی ہے والا یالین عشر, جنہ دنہ دی آسمان والا رب قسم اٹھاوے. ایمان نال دسو او دن عام ہو سکدے,
نہیں عام ہو سکتے نا جنہ دنہ دی قسم رب اٹھائے سبحان اللہ۔ آقا نے فرمایا اے میرے صحابہ دی جماعت تسی عام دنہ دے اندر عمل کر دے ہو نیکیاں کر دے ہو اللہ تو نونا اجر عطا نہیں کردہ جنہ اجر تو نوے 10 دنہ دے اندر عطا کر دیتا جندہ ہے۔ اس طرح سمجھو میں تا پڑے انہ 10 دنہ دے اندر جڑا ایک نیکی کردہ ان دے عمال نامے اندر ایک نیکی تو لگ کے 700 نیکی تک نیکیاں لکھ دیتیاں جاندیاں نے۔ اتنے قیمتی دل نے صحابہ نے عرضاں کیتیاں یا نبی صلی اللہ علیہ وسلم سونیا کیا جہاد فی سبیل اللہ جڑا انسان اللہ دے راہ جہاد بھی کردہ ہے کیا او انسان جڑا جہاد فی سبیل اللہ واسطے نکلے آئے وہ بھی پیچھے رہ جائے گا جڑا انہاں 10 دنوں دے اندر رب دی عبادت کردہ ہے۔ آقا نے فرمایا ہاں ہاں جڑا انہاں 10 دنوں دے اندر رب دیاں تسبیحاں بیان کردہ ہے اللہ دا ذکر بیان کردہ ہے رب دی کبریائی بیان کردہ ہے۔ آقا فرماندے نے جڑا جہاد دے میدان اندر نکل گیا ہے ان دے نالوں بھی زیادہ اجر اس بندے نو ملے گا جڑا بندہ انہاں 10 دنوں دے اندر رب دیاں تسبیحاں بیان کردہ ہے۔ ادھر میرے منے تکنا آقا نے فرمایا ایک شرط او انسان جہاد واسطے نکلے آئے جن دے کل اپنی سواری ہے جن دے کل اپنا سامان ہے اس طرح جہاد واسطے نکلے آئے تے جہاد دے میدان اندر تشریف لے گئے آئے جہاد کردیاں کافران دے نال انہوں اس طرح تلوار لگ دیئے جو کوئی کھنجر لگ دائے شہادت دا مرتبہ پا جاندہ ہے۔ آقا فرماندے نے اندہ مال واپس نہیں آندہ بلکہ رب دے راہ اندر خرچ ہو جاندہ ہے۔ آقا فرماندے نے جڑا انسان انہ 10 دنوں دے اندر رب دی تسبیح بیان کردہ ہے صرف او بندہ اگے نکل سکتا ہے ان دے تو علاوہ کوئی بندہ بھی انہ عمال دے اندر اگے نہیں نکل سکتا۔ پتہ چلیا دن بڑے قیمتی نے اے 10 دن جڑے نا ذوالحجہ دے پہلے 10 دن یہ بڑی عظمت والے بڑی شان والے دل نے۔ ہاں ہاں رمضان بڑیاں برکتاں والا مہینے بڑیاں شانہ والا مہینے اور رمضان دیاں آسمان والے رب نے قسمہ نہیں اٹھائیاں اور نہ تاک راتاں دیاں اللہ نے قسمہ اٹھائیاں نے۔ رمضان دی اندروں آخری 10 دن بڑے قیمتی نے آخری 10 دنوں دی اندروں اور 5 تاک راتاں بڑیاں قیمتی تاک راتاں نے۔ میں کہا کرنا وا جے آسمان والا رب قسم اٹھائے نہ 10 دنوں دی اے تاک راتاں نالوں بھی قیمتی دل نے کہو سبحان اللہ۔ قرآن آندہ ہے میں نہیں آندہ۔ اللہ فرماندے نے والفجر کہو سبحان اللہ کی آندے ہیں اللہ والفجر ولیال عشر والشفع والوتر فرمایا سونیا میں رب نو قسم فجر دے وقت دی کہو سبحان اللہ فرمایا سونیا مینوں قسم 10 راتاں دی 10 دنوں دی 10 راتاں دی کیڑے 10 دن مسند احمد والیاں نے حافظ ابن کثیر نے نقل کیتا ہے انہاں 10 راتاں تو مراد 10 دنوں تو مراد ذوالحجہ دے 10 دن بڑے قیمتی دل نے۔ ادھر میرے منے تک آجے ذوالحجہ دا جدو مہینہ شروع ہو جاندہ جدو ذوالحجہ دے مہینے دا آغاز ہو جاندہ صحابہ دی فطرت کی ہے صحابہ اس طرح بازارانوں نکل جاندے بلند آواز نہ تکبیرات پڑھیا کر دے اللہ اکبر اللہ اکبر اللہ
اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ۔ حدیث دی الفاظ نے جدو عید الحجہ دا مہینہ شروع ہو جاندہ نا موقع دی مناسبت دے نال ہر چیز نو بیان کیتا جائے بڑ چیز پھاپ دیئے۔ ادرا توجہ فرماؤ موقع دی مناسبت نال چند باتا میں تو ڈی چولیاں دی زینت کرنا چاہنا آدرا توجہ فرمان جدو عید الحجہ دا مہینہ شروع ہو جاندہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے صحابہ اور بڑے پیارے صحابہ با صحابہ میں تو ڈی عظمت تو قربان جاویں اس طرح صحابہ بازاراں دے اندر نکل جایا کر دے گلیاں محلیاں دے اندر نکل جایا کر دے صحابہ دی زبان تے تکبیرات شروع ہو جایا کر دی۔ حضرت ابن عمر حضرت ابو ہریرہ رضی اللہ خدا عنہ اے بازار دے اندر بلند آواز نال تکبیرات پڑھیا کر دے سن۔ یکم ذو الحجہ لگ کے 13 ذو الحجہ دی اثر تک اور محمد بن علی رضی اللہ خدا عنہ ہر نفلی نماز تو بعد بلند آواز نال تکبیرات پڑھیا کر دے سن۔ اور واہ صحابہ میں تو ڈی عظمت تو قربان جاواں ادھر میرے من تکنا میں مسئلہ سمجھاواں اے دن بڑے قیمتی دل نے۔ حضرت صحیح بخاری شریف دی حدیث امام بخاری رحمت اللہ علیہ نے کمالاں کر دیتیاں نے۔ امام بخاری رحمت اللہ علیہ صحیح بخاری شریف اندر حدیث لے کر کے آئے نے ادھر میرے من تکنا درا پروانے ہوں۔ حضرت ابن عمر رضی اللہ خدا عنہ میدان عرفہ حضرت ابن عمر رضی اللہ خدا عنہ منا دے اندر 9 ذو الحجہ تو تکبیرات پڑھنی شروع کر دیں دے 9 ذو الحجہ تو فجر ٹائم نا تکبیرات پڑھنی شروع کر دیا کر دے 13 ذو الحجہ دی اثر تک آپ تکبیرات پڑھیا کر دے ہر نماز تو بعد بلند آواز نال تکبیرات پڑھیا کر دے۔ آپ جو تکبیرات آپ دی زبان تے جو جاری ہویا کر دیا پڑھیا کر دے سن تکبیرات۔ پہلی تکبیر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ پہلی تکبیر اے پڑھیا کر دے اور آپ فرماندے نے اے سنت طریقہ ہے۔ دوسری تکبیر آپ کیڑی پڑھیا کر دے میرے نال سارے مل کے پڑھو تے گواہیاں پہ جان فرشتے لکھ کر کے لے جان اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ کس طرح فائدہ اٹھایا ہے؟ ذکر و اذکار کیتا ہے تسبیحاں بیان کیتیاں نے ہمہ وقت ہر وقت کوئی وقت ٹائم خالی نہیں جان دیتا۔ اسی انہاں 10 دنوں نو ضائع کر رہے ہیں۔ کس طرح مجلساں چ بیٹھے ہیں 11 بیلیاں چ بیٹھے ہیں یار بیلی دوست مجلساں لب جان گیاں ہو سکتا ہے تینوں دوبارہ 10 دن نہ ملن پتہ نہیں اگلے سال اسی ہونا ہے کہ نہیں ہونا۔ 10 دن بڑے قیمتی دن نے انہاں دے اندر تکبیرات پڑھو تسبیحات پڑھو ذکر و اذکار کرو اور تائیں تک اسے صاحب دل نے پنجابی زبان سے کیا ہے نا اور پنجابی زبان ویسے ہی بڑی مٹھی زبان ہے۔ فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا پھر کہو سبحان اللہ
ذکر اللہ دا بڑا نرالا اے زخمی دلانو جوڑن والا اے ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹیاں دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اتھے بڑے بڑے فیرا پا گئے نے آخر کر وچ خاک سما گئے نے اتھو کر گئی بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اور 10 دنوں دے اندر نا فضیلت شان کنی ہے میں سمجھنا اس تو بڑی شان ہی کوئی نہیں یار جنہ 10 دنوں دی آسمان والا رب قسم اٹھائے اس تو زیادہ شان ہو سکتی ہے والفجر قرآن سمجھو ذرا والفجر ولیالن عشر اللہ دے نے مینوں قسم فجر دے وقت دی میں رب نو قسم انہاں 10 راتاں دی کہو سبحان اللہ اور آسمان والا رب قسم اٹھائے جنہ دنوں دی وہ کتنی عظمت شان والے دن ہونگے اور انہاں دنوں دی فضیلت بہت زیادہ ہے آؤ ایک اور فضیلت بیان کراں آقا نے فرمایا 9 ذوالحجہ عرفہ دا روزہ رکھنا ہے ان دا فائدہ کی ہوئے گا آقا فرماندے نے صحیح مسلم شریف دی حدیث آقا فرماندے نے آسمان والا رب 2 سالاں دے گناہاں نو معاف فرما دے گا ایک روزہ رکھو گے 2 سالاں دے گناہ اللہ معاف فرما دے گا 1 سال گزریا ہویا ایک آن والا سال اڈوانا سی اللہ گناہ معاف فرما دے گا اتنی فضیلت آقا فرما دے نے جڑے حج واسطے گئے نے جنہوں نے 9 ذوالحجہ نے میدان عرفات دے اندر آنا ہے او روزہ نہ رکھن کیوں او حج واسطے گئے نے حاجی روزہ نہ رکھن جڑے حج تے نہیں جا سکے انہاں نوں چاہیے 9 ذوالحجہ دا روزہ رکھن یوم عرفہ دا روزہ رکھن اور بعد مفسرین نے لکھی ہے ویسے بھی نا آقا دی فطرت سی آقا نے کدے 1 روزہ نہیں رکھیا سی آقا 2 روزے یا 3 روزے رکھیا کر دے سن مفسرین نے لکھی ہے سیرت نگارہ نے لکھے آئے 8 ذوالحجہ تے 9 ذوالحجہ دا روزہ رکھو اور ویسے بھی صحابہ کرام تو ثابت بات صحابہ 1 ذوالحجہ تو لگ 9 ذوالحجہ تک روزے رکھیا کر دے سن جے اللہ نے طاقتاں دتیاں نے انہاں 10 دنوں دا فائدہ اٹھانا ہے چلو ہن تک کچھ دن گزر گئے نے آئندہ سال جدو آن تہاڈی زندگی دے اندر قیمتی دن انہاں دنوں دے اندر روزے رکھنے نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں 1 ذوالحجہ تو لگ 9 ذوالحجہ تک روزے رکھیا کر دے سن اور واہ صحابہ میں تہاڈی عظمت تو قربان جاواں میدان عرفات جتھے میرے نبی صلی اللہ علیہ وسلم تے آخری وحی نازل ہوئی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا اس تو پچھلی آیت تے غور فرما درا الیوم یئس الذین کفروا فرمایا سونے میدان عرفات میدان عرفات جتھے 9 ذوالحجہ نو حاجیاں نے جمع ہونا ہے اے میدان عرفات جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم تے آخری وحی نازل ہوئی اللہ فرما دے نے الیوم یئس الذین کفروا فرمایا سونے
سونے اج تو بعد کافراں کول ڈرن دی ضرورت کوئی نہیں دی کیوں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا سونے اسانے توڑے اسلام والی نعمت نو مکمل کر دیتا ہے تے توڑے واسطے دین اسلام نو پسند فرما لے آئے دین اسلام نو چن لے آئے ایک یوم عرفات میدان عرفات دے اندر میرے آقا نے صحابہ بھی تشریف فرمانے تے کچھ صحابہ کہن لگے آقا نے 9 ذوالحجہ دا روزہ رکھے ہے تے کچھ صحابہ کہن لگے نہیں آقا میدان عرفات اندر نے آقا نے روزہ نہیں رکھیا 9 ذوالحجہ دا تھوڑی دیر بعد نا آپ اٹھنی تے سوار سن ادھر میرے منے تکو آپ اٹھنی تے سوار سن آپ نو ایک پیالے دے اندر دودھ پیش کیتا جاندا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دودھ لے آئے اٹھنی تے بیٹھے نے سارے صحابہ دے سامنے میرے پاک محمد نے دودھ نو نوش فرمایا ہے آپ نے دودھ نو پیتا ہے تنال آپ نے مسئلہ سمجھایا اس مقام تی فرمایا سی فرمایا جڑا حج واسطے آئے میدان عرفات اندر آئے 9 ذوالحجہ دا روزہ نہ رکھے تے جڑا حج تے نہیں نہ آ سکدا آقا فرمان دینے انہوں چاہی دائے اور 9 ذوالحجہ دا روزہ رکھے کہو سبحان اللہ فائدہ کی ہوئے گا 2 سالان دے آسمان والا رب گناہ معاف فرما چھڑے گا اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاؤں اللہ نے نا پاک محمد صلی اللہ علیہ وسلم دی امت نال بھی بڑا پیار کیتا ہے پہلیاں امتاں انہیاں لاڈلیاں نہیں سی اے امت بڑی لاڈلی ہے شکر ادا کریا کر آسمان والے رب دا اور ذرا توجہ فرمانا اگلی بات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے قرآن اترے ہیں اللہ فرمان دینے والفجر کہو سبحان اللہ والفجر ولیال عشر والشفع والوتر فرمایا سونیا میں رب نو قسم فجر دے وقت دی میں رب نو قسم 10 راتاں دی علماء نے میں 2 حوالے بھی پیش کیتے نے مسند احمد اور حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے انہاں 10 راتاں دی جنہ دی اللہ نے قسم اٹھائی ہے نا انہاں تو مراد 10 ذوالحجہ دے پہلے 10 دن نے کہو سبحان اللہ یکم ذوالحجہ تو لاگ کے 10 ذوالحجہ تک جڑے دل نے بڑے قیمتی بڑی عظمت بڑی شان والے دل نے اور ادھر میرے منے ذرا توجہ فرمانا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اہم جڑی گل سمجھائی ہے ایتھے 2 نا اہم گلاں جمعے تو پہلا بھی ایک مینوں مسئلہ پوچھیا گیا ہے اور میں انہوں نے کہا کہ خطبہ جمعے دے اندر میں بیان کراں گا ادھر توجہ فرمانا غور فرمانا جن نے قربانی کرنی ہے جن نے نہیں قربانی کرنی 2 حدیثاں تے ذرا غور فرمانا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ دی جماعت جن نے قربانی کرنی ہے جدو ذوالحجہ دا چاند دیکھ لوے انہوں چاہی دے یکم ذوالحجہ تو لاکے 10 ذوالحجہ تک عید نماز پڑھن تک نہ اپنے سر دے وال کٹوائے نہ اپنے ناخن کٹوائے نہ زیر ناف اپنے بال کاٹے اپنے جسم تو کوئی وال بھی نہ اکھیڑے واہ سونے میں تو دی عظمت تو قربان جاواں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے قول آن والا ایک میرے نبی دا صحابی آیا اہم مسئلہ ضروری مسئلہ سمجھے آجے جنہوں نے قربانیاں نہیں کرنیاں اس حدیث تے عمل کرن اللہ انہوں نے بھی قربانیاں دا اجر عطا کر دے گا نبی پاک دے قول نے ایک صحابی آیا کہن لگا سونیا اونٹ ہے یا میرے اونٹنی ہے یا میرے کل بکری ہے جڑی دودھ دین دیئے یا نبی صلی اللہ علیہ وسلم او بھی میں نو کسے نے دیتی ہے سونیا
کیا انہوں میں ذبح کر لواں کیونکہ اسی اندہ دودھ پینے ہاں. آقا فرماندے نے نوجوانا انہوں ذبح نہ کر کیونکہ وہ دودھ دین دیئے تے تیرے بچے دودھ پیندے نے گھر والے دودھ استعمال کر دینے. آقا فرماندے نے تسی دودھ دا فائدہ اٹھان دے ہو. یکم ذوالحجہ اللہ کے عید نماز پڑھن تک تمہیں اپنے ناخل نہیں کاٹنے, اپنے سر تو بال نہیں کٹوانے, زیر ناف بال نہیں اپنا صاف کرنے. آقا نے فرمایا اپنے جسم دے کسے حصے تو بھی وال نہیں اکھیڑنا. اگر تو اے عمل کریں گا اللہ تینوں بھی قربانی دا اجر عطا کر دے گا. ہن میں نے ایمان نال دسو دین آسان ہے کہ نہیں؟ اسی دین نو مشکل بنایا خود. دین بڑا آسان ہے. ہن ایک بندہ قربانی کر دیا لکھاں دے لکھ لا رہا ہے, ایک ماڑا ہے غریب ہے. اسلام نے ہر کسی نو عزت دیتی ہے, ماڑے نو بھی غریب تو غریب نو بھی عزت شان نال نوازے ہے. ایک بندہ لکھاں دے لکھ لاندا ہے, طاقت اللہ دیتا ہے, وہ قربانی لے کے آندا ہے, ذبح کرتا ہے. کہیں ایسے اللہ دے بندے ہیں نے 3 دن لگاتار جانور ذبح کرتے ہیں, قربانی کرتے ہیں. کیوں؟ اللہ نے طاقتاں دیتیاں نے. تے کہیں ایسے ماڑے غریب ہیں نے جڑے قربانی نہیں کر سکتے. وہ یکم ذوالحجہ تو لگ کے 10 ذوالحجہ تک عید دا خطبہ سنن تو بعد اپنے وال کٹوا لیں. 10 دنوں دے اندر وال نہ کٹوان, جسم تو ایک وال بھی نہ اکھیڑن. اللہ انہوں نے بھی قربانی دا اجر عطا کرے گا. کہو سبحان اللہ. آؤ ذرا توجہ فرمانا. 3 میں توڑنا گلاں کرنیاں سی. پہلی بات مکمل ہو گئی ہے. کی کرنا ہے؟ انہاں 10 دنوں دے اندر تکبیرات پڑھنی ہیں. بولو کی کرنا ہے؟ تکبیرات, تسبیحات, اللہ دا ذکر کرنا ہے. اور دوسری اہم بات نماز پڑھنی. نماز والا مسئلہ عام نہیں. نماز والا اللہ نے جتھے قربانی دا ذکر کیتا ہے نا, قربانی دا, اتھے اللہ نے پہلے نماز تے بعد اندر قربانی دا ذکر کیتا ہے. تسی سندے رہندے ہو, تسی جاندے ہو باتاں نو. اور آواز سونے میں تو دی عظمت تو قربان جاواں. پہلے نماز دی گل کریے, دوسری گل شروع کریے. وقت بڑا مختصر ہے. اللہ قربانی ان دی قبول کرے گا جڑا 5 وقت دا نمازی ہے. حدیث دی الفاظ آقا نے فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ. حدیث دی الفاظ نے ترجمہ سنو تے تونوں گل سمجھاواں. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ. آقا فرماندے نے صحابیو مسلمان تے کافر دے درمیان اندر فرق کر دین والی چیز نماز ہے. ہن تسی خود سوچو جڑا نماز نہیں پڑھدا, جڑا مسجد دے اندر نہیں آندا, ادھر مؤذن کہندا حیا علی الصلاۃ حیا علی الفلاح, آ جاؤ کامیابی دی طرف, آ جاؤ فلاح دی طرف. ادھر مؤذن صبح دے وقت کہندا ہے الصلاۃ خیر من النوم, الصلاۃ خیر من النوم. نیند تو بہتر نماز ہے. یہ آندہ نہیں مینوں نیند بڑی پیاری ہے. مؤذن کہندا الصلاۃ خیر من الصلاۃ خیر من النوم. نیند تو بہتر نماز ہے. یہ آندہ نہیں سارے کماں نالوں اہم کم میری نیند ہے. اور ادھر مؤذن کہندا ہے 5 وقت کہندا ہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح, آ جاؤ کامیابی دی طرف. مارکیٹ اندر بیٹھا ہے, دکان تے بیٹھا ہے, آندا نہیں میری کامیابی دکان دے اندر, میری کامیابی مال تے دولت دے اندر, میریاں فیکٹریاں تے ملاں دے اندر. آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے بندیا میں رب تیرے نال بڑا پیار کرنا, میں رب تیرے نال بڑیاں محبتاں کرنا وا, پر ہائے افسوس
تو تا میرے ایک سادتے میں رب وال نہیں آ سکے آئے ایک سادتے دنیا نو نہیں چھوڑ سکے آئے انسان تو انہا بے وفا ہو گیا ہے میں رب نو ہی پلا دیتا ہی تے میں رب نو ہی پل گیا ہے اے نماز اہم فریضہ ہے ادھر میرے منے تکو ایک حدیث سناواں تے گل اگے ڈورا کیونکہ وقت بڑا مختصر ہے نماز والا عمل بڑا عظیم عمل ہے اسی انہوں عام سمجھنے ہیں اندہ سانو اجر کی ملے گا اے تونوں حدیث سناواں گا نا انشاءاللہ تو دا دل خوش ہو جائے گا میرا یقین تے ایمان کہندہ ہے تسی 5 وقت دے نمازی بن جاؤ گے جے رب تو نو بناوے کرتا ادھر میرے منے تک نہ درا کتنا عظیم عمل ہے اور کتنا اجر و ثواب ملتا ہے آقا فرمان دین انسان کرو چلیا مسجد اندر داخل ہویا جب گھر دے اندر وضو کیتا ہے اس طرح بسم اللہ پڑھدا ہے پوری بسم اللہ نہیں پڑھنی صرف بسم اللہ پڑھدا ہے آقا فرمان دین بسم اللہ پڑھدا ہے اس طرح ٹوٹی دے تھلے ہاتھ کردا ہے میرے منے تو کو وضو کرن لگا ہے اپنے ہاتھ اچھی طرح دھو لیندا ہے انگلیاں چنگلیاں داخل کردا ہے اچھی طرح اپنے ہاتھ صاف کر رہا ہے اللہ تعالیٰ دی ذات اتنی رحمت کر دین دیئے جتھے جتھے وضو دا پانی لگ دائے اللہ اندے ہتھاں دے گناہ صاف کر دین دینے ہتھاں دے گناہ مانو اللہ پاک کر دین نے گناہ چار دین نے حتیٰ کہ ادھر تک کو میرے منے اے جڑے نہ پوٹے جنہاں نسی پوٹے آنے آنا انہاں دے بھی گناہ اللہ صاف کر دین نے چار دین نے اے جڑے ناخل نے نا انہاں اندر بھی جڑے گناہ نے اللہ او بھی پاک تے صاف کر دین نے پانی دے وضو دے نال پھر انسان پانی لیندے میرے منے تک کو پھر انسان پانی لیندے تے منہ اندر پاندہ کولی کردہ ہے اللہ منہ دے گناہ صاف کر دین نے پھر انسان پانی لیندے تے ناک اندر پانی داخل کردہ ہے اللہ اندے ناک دے سارے گناہ معاف فرما دین نے پھر انسان پانی لیندے اے نمازی تے مومن بندہ جڑا رب نال ملاقات کرنا آیا ہے جڑا رب نال چند گلاں کرنا چاہندا ہے جڑا رب رحمان نو اپنے دکھ سنانا چاہندا ہے جڑا رب نال اپنی یاری لانا چاہندا ہے جڑا اللہ نو اپنا دوست بنانا چاہندا ہے جندہ رب تو بغیر دنیا تے کوئی ہے ہی نہیں دا تے رب تو بغیر اندہ دل ہی نہیں لگدا اس طرح پانی لیندہ تے چہرے تے پاندا ہے وضو دا پانی جتھے جتھے چہرے تے لگدا ہے اللہ چہرے دے گناہ بھی صاف فرما دیندے نے پھر پانی لیندہ اس طرح اپنے بازونوں کونیاں تک اچھی طرح صاف کردا ہے تو لیندہ ہے آقا فرماندے نے وضو دا پانی جتھوں تک جائے گا اللہ اندے بازوان دے بھی گناہ معاف فرما دینگے پھر سر دا مسا کردہ ہے آقا فرمان دینے اس طرح سر دا مسا کردہ ہے جتھوں تک اندہ ہاتھ جاندہ ہے ہاتھ واپس لے کر کے آندہ ہے ادھر میرے منے تکیا جے پھر اپنی انگلیاں لیندہ ہے اس طرح کناں دے اندر داخل کر لیندہ ہے جتھوں تک اندیاں انگلیاں جاندیاں نے اللہ اندے کناں دے گناہ بھی چاڑ دین دے نے آقا فرمان دے نے پھر اے نوجوان نمازی وڈیرا بابا نوجوان بچہ مسجد دے اندر جا کر دے اندر وضو کر رہا ہے جا اپنی دکان تے وضو کر رہا ہے مسجد ون آن لگا ہے کسے جگہ تے بھی وضو کر رہا ہے اندے پیران دیواری آ جاندی ہے اپنے پیران اچھی طرح توندہ وضو دے پانی دے نال آسمان والا رب اندے پیران صاف کر دیندہ ہے گناہ تو پاک کر دیندہ ہے حتیٰ کہ جڑے پیران دے ناخل نے انہاں دے بھی اللہ گناہ معاف کر دیندہ ہے بات سونے میں تو دی عظمت تو قربان جاواں بات سونے تو دی امت کتنی لاٹلی امت ہے تسی واقعی اپنی امت واسطے بڑا روئے ہو تسی واقعی اپنی امت واسطے بڑے بڑے آنسو بہائے نے ادھر میرے منے تکے آجے پہلی گل اینا 10 دنہ دے اندر تکبیرات پڑھنی ہے اللہ دیاں تسبیحاں بیان کرنیاں نے دوسری بات جے نمازاں نہیں پڑھتے ہو تے نمازی بن جاؤ جڑا وقت گزر گیا ہے رب دے کلوں معافیاں مانگ لو آ جاؤ لوٹ کر کے اپنے رب دی طرف آسمان والا رب تیرا بھی انتظار کر رہا
ہیں تے میرا بھی انتظار کر رہا ہے. اور تیرے الہ آباد دا عظیم خطیب مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ جتھے درویش لیٹے ہے اللہ دی قبر نو نور نال منور فرما. آمین کہو ذرا. اللہ جنت دے باغاں چو باغ بنا دے. پنجابی زبان اندر کہنا فرماندے نے پڑھ لے نماز ادا کر لے زکات نو پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو چھڑنا جہان اڑیا سوچ کے سبات نو ویخ لے کرون بھار سارے اتے چاہ گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا کچھ نہ کمائے ویلا ستیاں وہا گیا کلیا سی رب تین نیکیاں کمان بندیا بندیا کنیاں کو نافرمانیاں کریں گا کنیاں کو رب دیاں نافرمانیاں کر کے جائے گا کملیا آخر تا مٹی دے تھلے جانا ہی آخر تا منامن مٹی دے تھلے تینو دفن کر کے آنگے کلیا سی رب تین نیکیاں کمان تو ایتھے آکے رج بیٹھا خان تے ہنڈان ویخ لے او راجے رانے چھڑی جاند جہان نبی سلیمان حکم جنت چلا گیا نبی سلیمان حکم جنت چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا ٹینی نہ رہنا صدا پھلان دی بہار ہوئے ٹینی نہ رہنی صدا پھلان دی بہار ہوئے صدا نہیں میں فلانتے صدا نہیں یار ہوئے صدا نہیں رہنا ایتھے ابو بکر ریاض ہوئے جیڑا تینو آکے جمعہ پڑھا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا کچھ نہ کمائے ویلا ستیاں وہا گیا دعا کریا کر اللہ سانو بھی نمازی بنے آمین کہو درا اللہ ساڑے گھر والیاں بھی نمازی بنا دے اللہ ساڑے اہل و عیال بھی نمازی بنا دے آخری تے تیسری گل کران تے گل مقام اللہ دے قرآن دے پہلے دو مقام سنو پہلی میں بات کیتی ہے اے جڑے 10 دل نے نا ذوالحجہ دے بڑے قیمتی دن نے ایک گلہ میں تاں بار بار دس رہا رپیٹ کر رہے ہیں تو انہوں یاد رہ جان ایندہ 10 دن آون تو انہوں یہ گلہ نہ پھلن اے ذوالحجہ دا اگلے سال مہینہ شروع ہوئے سانو یاد آ جائے کہ اے دن بڑے قیمتی نے انہاں 10 دنوں دی اندر تکبیرات تسبیحات قرآن دیاں تلاوتاں کرنیاں نے ذکر و اذکار کرنے درود شریف پڑھنے تسبیحات کرنیاں نے سبحان اللہ اور دوسری بات نماز پڑھنی ہے رب دے نال تعلق قائم کرنے اور نماز پڑھو گے تو قربانی قبول ہوئے گی آؤ میں تیسری تے آخری بات کر
کراں. قربانی اللہ نے قبول انہاں دی کرنی ہے جنہاں دے کول عقیدہ توحید ہوئے گا, جڑے 5 وقت دے نمازی ہون گے. آدرا توجہ فرمانا, قرآن دے پہلے 2 مقام سنو تے میں اپنی بات نو اگے ٹوراں تے بات نو ختم کراں. توجہ فرمانا ذرا, قرآن دا پہلا مقام قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. جنہوں قرآن نال پیار ہے نا پھر کہو سبحان اللہ. پیچھے نماز دی گل کیتی نا, قربانی ہونا پا گل شروع کرنی. ہن قرآن مہنو آندا پھر نماز دی گل کر. قرآن کی آندا ہے قربانی دی گل کرن تو پہلا نماز دی گل کر. حالانکہ نماز دی گل کر دیتی ہے, قرآن آندا نہیں پھر نماز دی گل کر. کیوں؟ نماز ضروری ہے نہیں, نماز ضروری ہے نہیں. آقا نے فرمایا بے شک میری نماز, کنے کیا؟ سونے پاک محمد. اور جس نبی دا کلمہ پڑھے ہے سبحان اللہ, بے شک میری نماز میری قربانی. ایمان نال دسو نماز پہلے آ یا قربانی پہلے آ؟ نماز پہلے ہے نا. اور لکھان دے لکھ ضائع نہ کرے آجے, اے نہ ہوئے لکھان دے لکھ تھے ضائع کریں, قیامت دا دن ہوئے میرے پاک محمد تے ہوش تے جائیں, میرا سونا پاک محمد کی تے تینوں دیکھ کے اپنا چہرہ نہ پھیر لوے, شرمندگی نہ ہوئے. ہم میرا پاک محمد سونا نبی کہوے تو میرے ہوش تے کی لینا ہے, شرمندگی نہ ہوئے قیامت والے دن. قل ان صلاتی, اے مسئلہ میرا نہیں, قرآن کہیں دے. قرآن ترجمے نال کار جا کے بشک پڑھ لے آجے. پہلے نماز پھر قربانی. آقا نے فرمایا بے شک میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا للہ رب العالمین. کندے واسطے آ؟ صرف اللہ واسطے. ایتھے ایک اور گل سمجھ آئی, قربانی تے قربانی واسطے عقیدہ توحید ہونا ضروری ہے. اور جس نبی دی سنت عمل کرنا ہے نا, نبی ابراہیم خلیل اللہ, انہاں دی سیرت تے پیچھے 2 خطبہ جمعہ میں تواڈے سامنے بیان کیتا ہے. عقیدہ توحید انہاں طرح عقیدہ مضبوط ہونا چاہیے قربانی واسطے. قرآن دا دوسرا مقام اے جڑی میں سورت پڑھن لگا, نکے نکے بچے نو یاد, تسی کسے بچے نو کھڑیاں کر کے سن بھی سکدے ہو. انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر. فرمایا سونیا بے شک اسانے تو نو حوض کوثر دا مالک بنا دیتا ہے, حوض کوثر عطا کر دیاں گے قیامت والے دن. اور ایتھے نال فرمایا ہے فصلی لربک وانحر, پہلے نماز پڑھو پھر قربانی کرو. پہلے نماز پڑھو فصلی لربک وانحر, فرمایا پہلے نماز پڑھو پھر قربانی کرو. تے جڑا توڑا دشمن ہے, اللہ اپنے محبوب نو کہہ رہے ہیں جڑا توڑا دشمن ہے نا سونیا, دم کٹ ہے بے نسل آئے, ان دا نام و نشانی کوئی نہیں دا. اللہ نے ایتھے بھی پہلے نماز دی گل کیتی ہے, میں تا گل تیسری قربانی دی کرنا چاہنا وا, پر قرآن آندہ نہیں پیچھے نماز منیا, پہلا انہوں نمازی بنا, پہلا نمازاں درست کروا پھر قربانی منے انہوں لے کر کے آ. واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں. اپنیاں نمازاں درست کرے آجے, اپنیاں نمازاں سٹ کرے آجے,
تے 5 وقت دے نمازی بن جایا جے اپنی قربانیاں ضائع نہ کر لیا جے رب دیو پیارے ہو رب دیو شہزادے ہو پیارے رب دیو سونے ہو میرے پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لادلے ہو امتی ہو نمازاں پڑھیا جے تے قربانیاں قبول ہون گیاں عقیدہ توحید ہوئے گا تے قربانیاں قبول ہون گیاں وقت بڑا مختصر ہے اے نبی آدم نے اللہ دے بڑے لاڈلے نبی نے ساری دنیا دے روحانی باپ نے ادھر میرے منے تکے آجے انہاں دے 2 بیٹے سب نالو پہلا جنہاں نے روح زمین تے قربانی کیتی ہے ایک دانا حبیل تے ایک دانا قبیل انہاں دوہاں دا ذکر اللہ دے قرآن نے کیتا ہے اے قربانی کرن لگے نے دونوں تے دونوں نے قربانی کر دیتی ہے اللہ نے حبیل دی قربانی نو قبول فرما لیا ہے جڑا قبیل ہے اللہ نے ان دی قربانی نو قبول نہیں فرمایا قبول کیوں نہیں فرمایا اے غیر اللہ نو منن والا ہے اے کئیاں نو الہ تے مشکل کشا مند ہے اے کئیاں نو حاجت روا مند ہے تے جڑا حبیل ہے اے رب نو مشکل کشا مند ہے اللہ نو حاجت روا مند ہے بگڑیاں بنان والا مند ہے اللہ نے حبیل دی قربانی نو قبول فرما لیا ہے قبیل دی قربانی نو قبول نہیں کیتا کیونکہ قبیل دے کول عقیدہ توحید کوئی نہیں سی تے قبیل دے دل اندر نا حسد آیا حسد دی اگ بھانبڑ مچیا اے حسد والا مسئلہ آج تو نہیں چلیا اے کئی ہزار سال پہلا دی گل چل دی آ رہی ہے ان دے دل اندر حسد دا بھانبڑ مچیا اگ بچی دل چ انہیں اپنے سکے بھرا دا قتل کر دیتا ہے پر اللہ نے حبیل دی قربانی نو قبول فرما لیا ہے اللہ قربانیاں انہاں دیاں قبول کرے گا جنہاں دے کول عقیدہ توحید ہوئے گا اہم تے ضروری گل سورت انعام 8واں پارہ خالق کائنات نے قرآن دے نا 4 جانور بیان کیتے نے 4 کنے 4 جانور نر اور مادہ پا کے 8 بن دے نے نر اور مادہ پا کے کنے بن دے نے 8 جانور قرآن نے بیان کیتے نے اب کئیاں نوجوانہ نے نا واللہ دکھ نل کہن لگا اب کئی نوجوانہ نے نا دین نو مذاق بنایا ہے اب فیس بک دے نا ذوالحجہ تو پہلا ہی اب کٹے والا مسئلہ کدو کھلے گا حالانکہ ہر سال علماء سمجھان دینے 10 دن ٹھیک علماء دے اختلاف ہے اندے چ ایک بات سمجھ آ جائے پھر انہوں دوبارہ شو کرنا بار بار ہن قرآن نے 8 جانور بیان کیتے ہیں کنے او بولو تا صحیح کنے او تو انہوں یاد ہو جان کنے 8 جانور جدو قرآن نے گل مکدی مکا دیتی 8 جانور بیان کیتے ہیں تسی کیوں کٹے منے جاندے ہو کیوں کٹا کر دے ہو قرآن نے 8 جانور بیان کیتے ہیں میرے منے تکو گاں وچھا گاں تے وچھا بکری تے بکرا پیڑ تے لیلا پیڑ تے لیلا کنے ہو گئے 6 اونٹ تے بولو اونٹ تے اونٹنی کنے ہو گئے 8 جانور بیان کیتے تو اسی پھر کیوں جاننے ہو کٹے دا ذکر ہے گا قرآن چون دسو یار جدو اس محبوب تے وہی نازل ہوئی ہے تے آپ دی زبان تو جدو نکلے حق نکلے سچ نکلے اس تو علاوہ کچھ نکلیا ہی نہیں اور میں نہیں آتا مولویاں دی گل منو مولویاں مگر لگو او خدا را قرآن دی تا گل منو حدیث دی تا گل منو او قرآن و حدیث نو مان دے ہو کہ نہیں قرآن و حدیث دی تا گل منو نا جو مصطفیٰ نے نبوت والی زبان تے جو فرمایا ہے اللہ سانو سمجھ عطا کر دے اگلی بات آقا نے فرمایا جڑا جانور تسی قربانی واسطے کرنے ان دے اندر کوئی عیب نہ ہوئے لنگڑا لولا نہ ہوئے کان نہ کٹیا ہوئے لنگڑا لولا نہ ہوئے اور انہا کمزور بھی نہ ہوئے
کہ ان دے جسم دے گوشت نہ ہوئے صرف ہڈیاں نظر آندیاں ہون، نہیں، موٹا تے تازہ صحت مند جانور اللہ توڑا قبول فرما لوے گا۔ اور قربانی لینی ہے، عیب اوب دیکھیا کرو، پہلا چنگی طرح دیکھ لیا کرو، پھر قربانی لیا کرو۔ اے نو وہ قربانی لے کے آؤ، گھر اندر آؤ تے علم ہوئے جی اے تا دا گیا ہے، پھر قاری صاحب اے مسئلہ دسو، اسی تا ٹائم دے ٹائم گئے ہاں، ہون رات دے ٹائم گئے ہاں، صبح عید ہے تے سانو بکرا مل نہیں سکدا، گائیں تے حصہ نہیں کوئی پا سکدا، ہن ٹائم ختم ہو گیا، ہون اسی کی کریے؟ کہیں لوگ پریشان ہو جاندے نے، منڈی اندر جاندے نے، منڈی والے دال آ لیندے نے، وہ انسان پریشان ہو جاندہ ہے، پہلا دیکھیا کرو، اچھی طرح پرکھ لیا کرو، پھر ان دی قیمت ادا کریا کرو، پھر بکرا جانور جو تسی لینے لے کے آیا کرو۔ اللہ سانو سمجھ عطا فرمائے۔ 3 باتاں، اے باتاں یاد رکھ لو، ذہن چ بٹھا لو۔ سب نالو پہلا انہاں دساں دناں دے اندر تکبیرات پڑھنی ہے اور نماز پڑھنی ہے تے رب نال تعلق قائم کرنا ہے تے قربانی کرنی ہے تے آسمان والے رب واسطے کرنی، کہو سبحان اللہ۔ کیونکہ قرآن آندہ ہے نا انہاں 10 دنوں دی قسم اٹھا کے، اللہ فرماندے نے والفجر ولیال عشر والشفع والوتر وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔